بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جب تیری شانِ کریمی پہ نظر جاتی ہے، زندگی کتنے مراحل سے گزر جاتی ہے۔ بے طلب دیے جاتا ہے وہ دینے والا، واہ واہ۔ کہ ہاتھ اٹھتے نہیں جھولی میری بھر جاتی ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ناظرین، بڑا ہی مبارک مہینہ جیہڑا کہ کہیا جاندا ہے اور دسیا ہے سانوں کہ اللہ پاک دا یعنی رب دا مہینہ ہے۔ تے ناظرین، ایہدے وچ اسی سارے انشاءاللہ اک دن جیہڑا اوہ مختص کراں گے، جیہدے وچ اسی حضور دی نعت پڑھی جائے گی، اللہ تبارک تعالیٰ دی حمدِ باری تعالیٰ پیش کیتی جائے گی۔ ساڈے سارے جنے وی ٹیم ممبرز نیں، اوہ تہاڈے نال انشاءاللہ اوہ نیکی دیاں دعوتاں تے نیکی دیاں گلاں کرن گے انشاءاللہ۔ انشاءاللہ۔ تے ناظرین، میں پچھنا اپنے جیہڑے سنگی ساتھی میرے نال بیٹھے نیں، فیصل صاحب، کی حال چال نیں؟ ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ۔ فیصل صاحب، کیسا لگ رہیا رمضان المبارک تہانوں؟ ماشاءاللہ۔ بالکل، رمضان المبارک نصیباں آلیاں نوں ہی نصیب ہوندا ہے۔ اللہ پاک دا جنا شکر ادا کریے کم ہے کہ سانوں ایہہ وی رمضان دیکھنا نصیب فرمایا۔ ماشاءاللہ جی۔ تے رمضان دا مہینہ آندا ہے کہ نیکیاں سمیٹ لو۔ تے انشاءاللہ تعالیٰ جدوں تیکر زندگی ہے، روزے رکھاں گے اسی۔ جی ماشاءاللہ جی۔ تے سوہنی بھائی، تسی دسو کہ کی مصروفیات ہوندیاں، کس طرح تسی ماشاءاللہ صبح سحری دا منظر کی ہوندا ہے تے افطاری دا منظر کی ہوندا، اوہدے بارے ذرا۔ فرید صاحب، پہلے تے ایہہ کہ روٹین دی ساری بدل جاندی ہے کہ پہلے روٹین چ بندہ، کوئی دوست فجر ادا کردے نیں، سوں جاندے نیں۔ ہن اک ٹائم توں، فجر توں 2 گھنٹے پہلے ہی بندہ اٹھدا ہے، سحری دا اہتمام کردا اور بڑا خوبصورت لگدا کہ اک دو لوک نہیں، گھر دے سارے فرد، جیہدے چ اوہ بچے وی کہ جنہاں نوں روزے دا نہیں پتا وی کی ہے، چھوٹے چھوٹے، اوہ وی اٹھ کے بیٹھے نیں کہ اسی صبح کچھ کھانا، کہ ساڈے جیہڑے وڈے نیں روزہ رکھدے نیں۔ اوہ سکھدے نیں فیر، وڈیاں کولوں سکھدے نیں وی ایہہ کی کر رہے نیں۔ تے یقین کرو کہ ایسے بچے کہ جیہڑے 1 گھنٹے دی پیاس نہیں برداشت کر سکدے، اوہ سارا دن کوشش کردے نیں کہ اسی شام تک، کہ سحری توں لے کے افطاری تک اس طرح ہی گزاریے۔ مٹھا بھائی، تسی دسنا ہے کہ ماشاءاللہ رمضان مبارک بڑا بابرکت مہینہ، تے تہاڈی ہر سال دی طرح اس واری کی مصروفیات نیں رمضان مبارک چ؟ فرید بھائی، جس طرح کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا فرمان عالی شان ہے کہ شعبان میرا مہینہ تے رمضان اللہ تعالیٰ دا مہینہ۔ رمضان دی جیہڑی برکت ہے جی، اوہ ہر مسلمان نوں اوہدی اہمیت دا، اوہدی برکت دا اندازہ خود ہے جی۔ بچہ بچہ، بزرگ، نوجوان، ہر کوئی جیہڑا عالم اسلام تے مسلمان جیہڑا وا جی، ماشاءاللہ، اوہ اس مہینے دی قدر نوں جاندا۔ تے میرا نہیں خیال کہ ہر اک نوں دسن دی ضرورت آ۔ تسی ماشاءاللہ خود سمجھدار ہو تے دعا وا کہ اللہ پاک نا، دعا ہی کر سکدے ہاں جی آپاں تاں، جی بالکل، کہ اللہ تعالیٰ ہر مسلمان نوں اس ماہ مقدس دی رحمت نوں سمیٹن دی اور ایہدا ادب و احترام کرن دی توفیق دیوے تے سانوں ساریاں نوں ایہدے چ جو وی ساڈے کول غلطیاں پچھے ہوئیاں، اوہدی معافی منگن دی توفیق دیوے تے اسی رل کے بیٹھیے۔ اور بڑی اچھی گل مٹھا صاحب۔ اور اک چیز جیہڑی سارے ساڈے جنے وی ناظرین ویکھن والے، اک ریکویسٹ ہے کہ اپنے ارد گرد مضافات دے وچ جیہڑے لوک، جیہڑے اس دور دے وچ اک کرب دے عالم دے وچ نیں کہ پریشانیاں دا دور ہے اور ایہہ وبا دا اک عجیب جیہا موسم ہے، تے اللہ پاک سانوں ایہدے توں محفوظ رکھے۔ تے سارے جیہڑے ساڈے مضافات تے یا قرب و اقارب جیہڑے لوک نیں، پریشان حال نیں، تسی کوشش کر کے اوہناں لوکاں لئی کچھ وی جیہڑا اپنی جیب دے وچوں، کیونکہ اللہ تبارک و تعالیٰ نے تے قرآن پاک چ سدھا ارشاد فرمایا کہ جیہڑا میرے راہ تے خرچدا ہے جیب توں، اپنے جیب دے وچوں، اپنے خرچ دے وچوں میری راہ تے خرچدا ہے، میں اوہدے نال ہاں تے اوہدے نال محبت کرنا۔ تے سارے دوست کوشش کرنا اپنے عزیز و اقارب توں ہٹ کے وی جیہڑے لوک قریب نیں اوہناں دا وی خیال کریو۔ کئی لوک اس طرح دے ہوندے نیں کہ جیہڑے دس نہیں سکدے۔ ہائے ہائے۔ فیلنگ محسوس کرو۔ اپنے گھر جیہڑا تسی ست قسم دا دسترخوان لاندے ہو، اپنا ہمسایہ ویکھو، اوہ تے نہیں بھکھا۔ مینوں رات نوں اک بڑا دکھ والا اک میسج آیا۔ میرے اک بڑے عزیز دوست سن، اوہ کنا کو وچارا پریشان سی کہ اوہنے فیس بک تے سٹیٹس ہی لا تا کہ میرے بچیاں نے روزے رکھنے نیں، میں پریشان ہاں، یہ وہ۔ ہائے ہائے ہائے۔ تے میرے کول نہیں ویکھ ہویا۔ میں بہت زیادہ، جنا جوگا وی میرے دوستاں نے میرا ساتھ دتا، باقی اسی اک دوسرے دا خیال کرنا۔ درد دل کے واسطے پیدا کیا انسان کو۔ تے اک دوسرے دا یار خیال ضرور رکھنا۔ بڑی پرابلم دے وچ نیں لوک، بہت زیادہ پریشان نیں۔ ناظرین، فیصل صاحب دا مقصد ایہی ہے کہن دا کہ لازم نہیں کہ تسی اودوں ہی کسے the help کرنی جدوں تہاڈے کول چل کے جدوں کسے نے کہنا یار، جدوں پتا اوہ کدوں کہے گا، جدوں اوہ وچارا، کوئی وی خوددار بندہ نہیں کسے نوں کہندا، کوئی وی بندہ نہیں کسے نوں کہے گا کہ بھئی میں پریشان ہاں، یہ وہ۔ یار، تہانوں نظر آنا چاہیدا یار۔ ویکھنا، ہمیشہ اودوں ہی بندہ کہندا، خوددار وی کہہ دیندا جدوں اپنے بچیاں ول ویکھدا۔ اوہنے سٹیٹس لایا کہ میرے بچے بھکھے نیں، اوہناں نے روزہ رکھنا، اوہنے جو وی جس طرح وی، لیکن تسیں کوشش کرو یار، کسے دیاں اکھاں پڑھو، سمجھو۔ اس گل نوں تسیں اس پاسے نہیں لے کے جانا۔ اکثر لوک تے نیچے کمنٹس کرن گے کہ یار تسیں ایہہ کی کر رہے ہو؟ نہیں، اوہ اپنے واسطے نہیں کہہ رہے، اوہ کسے واسطے کہہ رہے۔ بالکل۔ ادروائز تسیں اگر فیصل بھائی نوں تنگ کرو گے، فیصل بھائی تہانوں آہ بھیج رہے آ، نہیں نہیں، فیصل بھائی نوں نہیں، تسیں خود لبھنا انسان، کیہڑا انسان ضرورت مند وا، کیہنوں ضرورت آ، کیہدے گھر بھکھ وا، کیہدے گھر۔ اللہ پاک سب نوں اپنے حفظ و ایمان چ دوے۔ تے لیکن ضرورتاں انسان کول پے جاندیاں وا، اوہ مالک ہی پواؤندا۔ بس اوہناں ضرورت منداں دی تسیں ضرورت پوری کرنی اے۔ کیونکہ بہت سارے ایسے لوک ناظرین کہ جیہڑے مجبور ہوندے نیں لیکن اوہ دس نہیں سکدے، کیونکہ اوہناں ساری زندگی سفید پوشی چ کڈھی ہوندی اے۔ جیہڑا انسان معاشرے چ پھردا اے نا، اوہنوں پتہ اے کہ جیہڑے لوکاں نال ملدا کہ ایہدی استطاعت کنی کو اے، ایہدی پسڑی کنی، سدھے لفظاں چ کہ ایہہ چیز لے سکدا یا نہیں لے سکدا۔ تے کائنڈلی تہاڈا اک ہمبل ریکویسٹ ایہہ اے کہ ایسے دوست، ایسے رشتہ دار اور ایسے پڑوسی اور علاقے چ کچھ ایسے لوک کہ جیہڑے اس چیز دے حقدار نیں، اوہناں the help کرو۔ جی ماشاءاللہ۔ اور میں سونی بھائی دی گل دی تائید کراں گا کہ کچھ لوک اپنا جیہڑا اوہ دست دراز تے کر دیندے نیں، بعد دے وچ اوہ کچھ لوکاں دے مطلب پرابلمز ایسے نیں کہ اوہ لوکاں نوں تصویراں کھچ کے وکھان دی یا کوشش کردے نیں کہ دسن دی، یا راشن دتا کسے نوں۔ اوہ اک شعر بڑا اچھا شاعر دا مینوں یاد آیا، کہندا اے کہ سوال میرا مجھے خاموشی سے لوٹا دے۔ ہائے ہائے۔ آہا، کیا بات۔ سوال میرا مجھے خاموشی سے لوٹا دے، تو بھیک دے یا نہ دے، آبرو تو رہنے دے۔ واہ، واہ، واہ۔ تے اس طرح اسیں کوشش کریے کہ تشہیر نہ کریے، جیہڑا اسیں اللہ دی راہ تے کسے نوں اسیں خدمت کریے۔ اللہ پاک تہانوں ساریاں نوں سلامت رکھے، اللہ پاک سب نوں جزائے خیر عطا فرمائے۔ لو ناظرین، اینی گفتگو توں بعد ہن میرے ویر نال ایہناں کول سندے نعت، سب توں پہلے فرید صابری صاحب۔ واہ، واہ۔ واہ واہ، کیا بات۔ دن رات تڑپدا رہندا ہاں، دن رات تڑپدا رہندا ہاں، دکھ درد جدائیاں سہندا ہاں۔ میں سجن حضور نوں رو رو کے ایہو عرضاں کردا رہنا واں۔ میں چٹھیاں غم دیاں لکھ روز پاواں، کملی والے نوں۔ سبحان اللہ۔ جدائی حال جو کردی سناواں، کملی والے نوں۔ سبحان اللہ۔ میں چٹھیاں غم دیاں لکھ روز پاواں، کملی والے نوں۔ جیو، جیو۔ مقدر مینوں لے جاوے۔ سبحان اللہ۔ جے اک واری مدینے نوں۔ جگر توں کھول کے پٹیاں وکھاواں۔ آہا، سبحان اللہ۔ کملی والے نوں میں چٹھیاں غم دیاں لکھ روز پاواں، کملی والے نوں۔ او مائی آمنہ جایا۔ سبحان اللہ۔ حلیمہ گود وچ چایا۔ واہ، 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 بہت اچھے۔ او مائی آمنہ جایا، حلیمہ گود وچ چایا۔ کھڈا کے تر گئیاں دوویں او ماواں، کملی والے نوں میں چٹھیاں غم دیاں لکھ روز پاواں، کملی والے نوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پکاراں یا رسول اللہ، میں ہر دم ایس لئی ناصر۔ میں مر جاواں جے اک پل وی بھلاواں، کملی والے نوں۔ سبحان اللہ۔ میں چٹھیاں غم دیاں لکھ روز پاواں، کملی والے نوں۔ سبحان اللہ۔ جدائی حال جو کردی سناواں، کملی والے نوں۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ، بہت اچھے فرید بھائی، کیا بات ہے یار، سبحان اللہ۔ فرید صاحب، بہت مزہ آیا، طبیعت خوش ہو گئی کلام سن کے۔ کیا بات۔ اور ناظرین، ایہہ بابرکت جیہڑیاں گھڑیاں نیں، اللہ تبارک و تعالیٰ سانوں اسے طرح ایہہ فیر نصیب کرے۔ آمین۔ اور ناظرین، تسی ویکھدے رہو سجاد جانی آفیشل نوں، اور تسی ساڈے لئی وی دعا کرنا، اللہ تبارک و تعالیٰ تہاڈے لئی وی دین و دنیا دیاں آسانیاں پیدا عطا فرمائے۔ آمین۔ السلام علیکم۔